سر پڑھائیں گے سب پڑھائیں گے کون کون پڑھائے گا سب پڑھائیں گے نا علی دا ملنگ میں تھے علی دا علی دا ملنگ میں تھے علی دا علی دا ملنگ میں تھے علی دا آواز نہیں آئی اور بلند آواز سے دونوں ہاتھ اٹھا کر علی دا ملنگ میں تھے علی دا علی دا ملنگ میں تھے علی دا علی دا ملنگ میں تھے علی دا علی دا تو بھی میں کہوں گا دونوں ہاتھ اٹھا کر تو بھی خدری ملنگ تو بھی خدری ملنگ تو بھی خدری ملنگ میں بھی خدری ملنگ تو بھی خدری ملنگ میں بھی خدری ملنگ تارا کاجواری کر کوئی ماردا یا علی یا علی یا علی علی دا ملنگ میں تے علی دا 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 علی بری کر کوئی مولا نے اپنا آخر میں ایسی صدا لگا یہ علاقہ گونج اٹھے سب لگاؤ گے اور انشاءاللہ دونوں ہاتھ اٹھا کر تو بھی خدری ملنگ تو بھی خدری ملنگ تو بھی خدری ملنگ میں بھی خدری ملنگ